اک دھی لیکھاں ہاری کیویں روندی اے وچاری، ایہدے ہنجو تینوں کردے سوال مالکا، دھیاں دتیاں تے کیوں نہ دتا مال مالکا۔ مسعود رانا دے گائے اس گانے اندر اک دھی دا غریب باپ خدا اگے فریاد کر رہیا اے۔ کہن نوں تاں اسیں جدید دور وچ داخل ہو گئے ہاں، پر اس جدید تے مہذب دور اندر وی کئی لوکاں دے ذہناں تے جہالت تے سفاکیت اس قدر سوار اے کہ ہر روز ظلم دی نویں داستان سن کے روح کنب جاندی اے۔ شہر ہووے یا پنڈ، اک کہانی ختم نہیں ہوندی کہ نویں شروع ہو جاندی اے۔ نوشہرے دے علاقے وچ بیٹی پیدا ہون تے ظالم باپ نے اوہنوں زندہ دفن کر دتا۔ ایہہ تاں قدرت خدا دی اے کہ ریسکیو والیاں اطلاع ملن تے بچی نوں زندہ بچا لیا، ورنہ اوہ موت دا شکار ہو چلی سی۔ ایہہ خبر سن کے لگدا اے کہ اسیں اج وی اوس دور جہالت وچ رہ رہے ہاں، جدوں بیٹی نوں زندہ دفن کرن دا رواج سی۔ اوس دور وچ بیٹی نوں جنا منحوس سمجھیا جاندا سی، اسلام نے اونا ہی بیٹی نوں خوش قسمت تے بابرکت ٹھہرایا۔ بزبان نبی کریم صلی اللہ علیہ وسلم، بیٹی دی پرورش کرن والے نوں جنت دا پروانہ جاری ہویا۔ پر اسلام دے ناں تے بنے ساڈے ملک وچ اج وی بیٹی نوں اوہدا حق نہیں ملدا۔ بیٹی پیدا ہون تے خوشی دا اظہار نہیں کیتا جاندا۔ بیٹی پیدا ہوندیاں سار ہی مشورے ملنا شروع ہو جاندے نیں۔ دھی نوں زیادہ نہ پڑھانا، پڑھ لکھ کے وی ایہنے گھر ہی سنبھالنا اے۔ ساڈے معاشرے وچ بیٹی دی تعلیم توں زیادہ اوہدے ویاہ دی فکر زیادہ کیتی جاندی اے۔ ایتھے آکھے تینوں کیہڑا انصاف نہیں او تیرا، جیہڑی دنیا نے کیتی ایہدے نال مالکا، دھیاں دتیاں تے کیوں نہ دتا مال مالکا۔ ہندو معاشرے دے نال رہن دی وجہ توں اوہناں دیاں کئی غلط رسماں ساڈے معاشرے وچ وی آ گئیاں۔ ذات پات، دھن دولت، شکل و صورت، کم عمری دی شادی، جہیز دی لعنت، ایہو جیہے روگ نیں جنہاں دی وجہ توں ساڈیاں بیٹیاں دی زندگی پریشانیاں دا شکار ہو جاندی اے۔ اسلام لڑکی دی پسند مطابق شادی ویاہ دی اجازت دیندا اے، پر ساڈے معاشرے وچ ایہنوں جرم سمجھیا جاندا اے۔ غیرت دے ناں تے بھین بیٹی نوں قتل کرن والے کجھ دناں بعد فیر آزاد پھر رہے ہوندے نیں۔ کئی علاقیاں وچ بیٹیاں نوں کارو کاری تے وینی دی بھینٹ چڑھا دتا جاندا اے۔ جہیز دی لعنت نے وی بیٹی دی شادی نوں مشکل بنایا ہویا اے۔ بیٹی دا جہیز بناندیاں ماں باپ دی ساری زندگی گزر جاندی اے۔ دھی دا فرض ادا نہ کر سکن والا باپ ایسے لئی اپنے رب نال شکوہ کردا اے۔ دے نہ سزاواں، کھول موت دیاں باہواں، ایتھے جینا ڈاڈھا ہو گیا محال مالکا، دھیاں دتیاں تے کیوں نہیں دتا مال مال۔ ویڈیو چنگی لگی ہووے تاں مہربانی کر کے ویڈیو نوں لائک تے چینل نوں سبسکرائب کر لو۔